تسبیح و تحلیل اور مکانہ کے بعد ہر سین تسبیح خدا اچ مصروف ہو بنیا نا ول وی کہہ ویلے زندان دی سجی دیوار نال رومن دی آواز کہہ لے سجی دیوار نال رومن دی آواز سسکیاں بھری آواز لگیا دی مسوما آکھے ماں اجڑی سمپو کئے دن بھی قصہ میں سنا ماں ایک بادشاہ دا بی بی مسوما بادشاہ ڈاڈا سونا پترا نال ہوسدا بی مسوما او بادشاہ او کہیں کو بھی کچھ نہ آکھن والا اوندی ہو گئی دشمن بھی آیا ہائے ادھی رات نہ ویلا بھینی نالوں بادشاہ تو رئیت وطن چھڑا رب جانے کہندی پل وچ نظر لگی قصہ میں سنا ایک بادشاہ بی بی مسوما او بادشاہ چاہیے بھاری سفر ونان کیتے ودا ویڑھ سپاہ گئی بی دی اماں بادشاہ کو لٹن والے جو ویڑ گئے بلکہ ہویا بی دی اماں سوما او بادشاہ ایک دی دے وچ جے دے یوسف بچڑے مارن والے واسطے دینیا رہی پاک قرآن کجائے چند قدم اس جی ویل سین مسوما سنیا بادشاہ مری دے بی وین کی اگلا وین سین مسوما کی جے ویلے جے ویلے موت دا قصہ مقتل نہیں ہے آیا تا قربان تھی رو دسا ہے امڑی ولوں بادشاہ دیاں دیاں بھینا قید کرا کرا کے در در ریت پھرایا
آنکھیں بھی اجڑی سمجھ گئیاں مڑی قصہ تاہا میں نے باب شہنشاہ کوئی ہک نہیں بہن پیرو پیرو نہیں آ رہا سین مولا